اتنے پیسے دے اندر تے غریباں دیاں کئی مہینے دیاں دوائیاں آ جاندیاں نے۔ میرے دوست اپنے آپ کو غیرت مند سداون والے اس معاشرے تو میں سوال کرنا چاہنا وا، میرا نبی تے دھیاں دے سر کجن آیا سی، انہاں دھیاں دے سر ننگے کرن تے میرا نبی نہیں سی آیا۔ پوچھو علماء کولو جدو عدی بن حاتم دی بہن روئی ہے، جدو حاتم دی بیٹی روئی ہے، میرے سرکار فرمانے نے بیٹی کیوں روئی ہے؟ کہ قبلہ میں سخی باپ دی بیٹی ہاں، بھائی چھوڑ کے چلا گیا ہے، اج تے میرا سر بھی ننگا ہو گیا ہے، مینوں چادر دیون والا بھی کوئی نہیں، میرا سر کج لوے کوئی۔ میرے آقا نے مزمل دی چادر اتاری ہے، اتار کے سرکار نے دے سر تے پوائی ہے۔ صحابہ کہندے نے آقا تے کافر دی بیٹی ہے، تساں چادر پہ پواندے ہو؟ آقا کہندے نے اپنی امت نو سبق دینا پیا، لوگو بیٹی بیٹی ہوندی ہے، بھاویں مومن دی ہوئے بھاویں کافر دی ہوئے۔ جنہیں کافراں دیاں دھیاں دے سر کجے ایمان نال بول ہوندے، کلمہ پڑھن والے دی بیٹی شادیاں وچ ننگے سر پھردی ہوئے، میرے آقا دا دل کتنا دکھدا ہوئے گا۔ ہوندے کلمہ پڑھن والے دی بیٹی بازار وچ ننگے سر شاپنگ واسطے نکلی ہوئے، میرے آقا دا دل کتنا دکھدا ہوئے گا۔ میرے دوست اج ٹی وی تے فلماں وچ نچن والی تیرے نزدیک رنڈی تے طوائفاں تے بے غیرت چھڈاندی ہے، میں کہنا چاہنا جے نچن والی ٹی وی وچ آئے او تے بغیرت تے رنڈی ہو گئی ہے، لیکن بھائی دی شادی تے نچن والی بہن نو غیرت مند لقب کنے دے دیتا ہے؟ پتر دی شادی تے نچن والی ماں نو غیرت دا تاج کنے پوا دیتا ہے؟ بھانجے تے بھتیجیاں واسطے نچن والی انہاں دیاں شادیاں تے نچن والی خالہ تے پھپھی نو عزت دا تاج کنے پوا دیتا ہے؟ ہائے کوئی دسن والا انہاں بیٹیاں نو کہ دھیاں تے بہناں دا نچنا اے نبی دے دین دے اندر تے وجود ہی نہیں ہے۔ میرا مصطفیٰ انہاں دے سر ننگے کرن نہیں آیا، میرا آقا تے انہاں دے سر کجن واسطے آیا ہے۔ آج ٹی وی میرے سرکار مدینہ نے علام ہے کوئی اس بیٹی نو سمجھاون والا؟ میں نہیں کہندا کہ تساں جناب گولیاں مارو، میں نہیں کہندا تساں انہاں تے تلواراں چلاؤ، مگر اپنی بیٹیاں نو خدا را پیار نال اتنا تے سمجھا سکدے ہو، بیٹی تیرے سر دے اوتے دنیا دے سیاستداناں نے تاج اے چادر نہیں پوائی، تیرے سر تے کسے بیوروکریٹ نے چادر نہیں پائی، تیرے سر دے اوتے اس چادر نو میرے کائنات دے نبیاں دے امام نے پوایا ہویا۔ اج ننگے سر پھرن والی میرے آقا دا دل دکھاندی پئی ہے، جب عورت اپنے گھر وچوں بے پردہ نکل لی ہے، اج مدینے والے دا دل دکھدا ہے۔ ایمان نال بول جنے کافر دی بیٹی دا سر کجیا اوندے اپنے کلمہ پڑھن والیاں دیاں دھیاں بازاراں دی زینت بنیاں پھردیاں ہون، ذرا سوچیا ہی مدینے والے دا دل کتنا دکھدا ہوئے گا۔ میرے دوست میں تے اتنا جان لا اسی تے حیا والی قوم سا، میرے دوست سانو لجپال حیا دا زیور دے کے گئے سن۔ میرے آقا فرمایا الحیاء من الایمان، حیا ایمان دا حصہ ہے، حیا ایمان دا حصہ ہے، حیا نکل جائے ایمان نکل جاندا ہے، ایمان نکل جائے حیا نکل جاندا ہے۔ ایک ایسا حیا رہ گیا ہے میرے دوستو کہ بھائی تے باپ دے اکھ وچوں بھی غیرت دے تقاضے ختم ہو گئے ہیں۔ میرے دوست پوچھ تو بیٹھے کسے پرانے بزرگ کولوں تینوں یاد نہیں ہوے گی تاریخ، کیونکہ تو جدوں اکھ کھولی ہے تو میڈیا دی بغیرتی ویکھی ہے۔ پوچھ تو بیٹھے بہت پرانے بزرگ کولوں جنہیں انگریز دا دور ویکھیا ہوئے، اگر کسے ایسے میرے دوستو علاقے دے اندر جتھے مومن تے کافر کٹھے رہندے سن، کافر تے مسلمان ہندو تے مومن تے سکھ کٹھے رہندے سن، سویرے سویرے انگریز دیاں فوجاں گشت واسطے نکلدیاں، انگریزاں نو تعارف کراون دی ضرورت نہیں سی پیندی کہ کیڑا مومن دا گھر ہے کیڑا کافر دا گھر ہے، انہوں بغیر پوچھے پتہ لگ جاندا سی کہ کافر دا گھر کیڑا تے مومن دا گھر کیڑا۔ کافر دے گھر وچوں خاموشی ہے، مسلمان دے گھروں سویرے سورہ یاسین دی آواز آ رہی۔
دوپہر دے ویلے گزردا سورہ نور دی آواز، مغرب ویلے سورہ واقعہ دی آواز، عشاء ویلے سورہ ملک دی آواز، مگر علماء میرے ملک دے او تمام کلمہ پڑھن والے میں دست بستہ تیرے تو پوچھنا، اج مسلمان ملک بن گیا ہے، اج گھراں وچ قرآن دی آواز کیوں ختم ہو گئی ہے؟ اج گانے تے ڈرامے تے فلماں تے نیوز چینل دی آوازاں کیوں باہر آ گئی ہیں؟ کدی کسے گھر وچ میں قرآن سنیا، تو قرآن سنیا، سب تو پہلا خیال دل وچ ہی آندا ہے کوئی فوتگی ہوئی پئی ہوے گی جی قرآن پڑھیا جا رہا ہے۔ ہائے مسلمان، اوے قرآن فوتگیاں واسطے تے نہیں سی آیا، اے قرآن تے تیرے تے میرے مردہ دل زندہ کرن آیا سی۔ قرآن تاکاں وچ رکھیا، انتظار کردا رہیا کدو آ کے پڑھے گا مینوں پڑھن والا، کدو آ کے پڑھے گا مینوں نوکے نیزا تے قرآن پڑھن والے دا منن والا۔ مگر ایتھے حسین دی محبت دے نعرے مارے گئے، مگر جنہیں نوکے نیزا تے چڑھ کے قرآن پڑھیا اوندا منن والا سویرے اٹھ کے فجر تو بعد 2 صفحے قرآن دے پڑھنا گوارا نہیں کردا۔ اوے مسلمانوں، ڈب کے مر جاون دا مقام ہے۔ میرے ملک دا سٹوڈنٹ اپنی کتاب نو روزانہ رٹا لا کے سوندا ہے جی میں سلیبس دے اندر کوئی کمی نہ رہ جائے، میرے سلیبس دے اندر میرے نمبراں دے اندر کمی نہ آ جائے۔ میں کہنا چاہنا اتھوں دے نمبراں وچ کمی آ جائے تے بچت ہو جائے گی، تیرے قبر تے حشر دے نمبر کم ہو گئے تے کی کرے گا؟ کدی غور کیتا ہی قرآن پڑھے گا تو قبر وچ بھی کامیاب ہو جائے گا، حشر وچ بھی کامیاب ہو جائے گا۔ آج میرا مسلمان، واہ مسلمان تیری مسلمانگی روزانہ سویرے سویرے اٹھ کے حضور دی سنت اپنے چہرے تو اتار کے روڑی تے سٹی جا رہی ہے، آقا دی سنت اپنے چہرے تو اتار کے میرے دوستوں نالیاں گندیاں وچ بہائی جا رہی ہے۔ میں کتنے بزرگ دیکھنا پیا ہوا اس مجمع دے اندر جنہاں دے سر دے وال چٹے ہو گئے، جنہاں دے بھروٹے سفید ہو گئے، اجے بھی چہرے اس قابل نہیں ہوئے انہاں چہریاں تے نبی دی سنت سجے۔ میں کہنا چاہنا چاچا جی بس کر دے، تایا جی بس کر دے، آنکھوں میں پگڑی لا کے تیرے پیراں دے وچ رکھ دے، ہن تے آقا دی سنت دا قتل بند کر دے۔ اور داڑیاں مناون نال جوانیاں نہیں آ جاندیاں، داڑیاں مناون دے نال بندہ سونا نہیں لگدا۔ ہن تے اپنے چہرے تے آقا دی سنت سجا، ہن تے اپنے چہرے نو بارونق بنا، نبی دے دین نو اپنے سینے نال لا، اور نبی دا دین لاوارث بچے دی طرح تیرا تے میرے دل دا دروازہ کھڑکاندا پھر رہا ہے کوئی جڑا مینوں پناہ دیون والا ہوئے، ہے کوئی جڑا مینوں اپنی آغوش دے اندر لین والا ہوئے۔ میں کہنا چاہنا ہن تے بس کر دے ہو، ہن تے اپنے چہرے نو نبی دی سنت دے نال رونق دے ہو، قبر وچ جاویں گا آکھن والا آ جائے گا آقا جی لوگوں نے تانے بڑے مارے نے مگر میں تانے سن لینے تیری سنت تو منہ نہیں موڑیا۔ میرے دوست سنت کی حفاظت تو کرے گا، میرا نبی فرما گیا ہے جڑا میری ایک سنت نو زندہ کرے گا رب انہوں 100 شہیداں دا ثواب عطا فرما دے۔ میرے سرکار مدینہ نے علامہ تیرے دنیا دے سیاستداناں دیاں گلاں جھوٹیاں ہو سکدیاں نے، میرے آقا دی زبان تو کدی جھوٹ نہیں نکلیا، میرے آقا جھوٹ نہیں بول دے ہوندے کیونکہ ہے قول نبی قول خدا فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ میرے دوست تینوں حضور دی سنت کیوں بھاری لگن لگ پئی؟
تینوں رسول اللہ دی سنت کیوں کمتر لگن لگ پئی جڑا سارے نبیاں دے دین دا خلاصہ لے کے آیا ہے؟ سارے دیناں دیاں بلائیاں تینوں کٹھا کر کے رب کریم نے دین اسلام بڑا چھوڑے۔ اگر داڑھی بری ہوندی تو میرے آقا دے چہرے تے کدی نہ آندی، کیونکہ حسان فرماندے نے خلقت مبرہم من کل عیب کانک قد خلقت کما تشاء، کہ میرے محبوب تینوں تیرے رب نے ہر عیب تو پاک بنایا ہے، تو ہر عیب تو پاک پیدا ہویا ہے۔ کوئی میرے تو پوچھے تے تیرا رب تینوں تیری مرضی دے نال بنا چھوڑیا، تیرے رب نے تینوں تیری مرضی دے مطابق بنایا۔ جدو سونے نبی نے اس سنت نال پیار کیتا ہے تے مسلمان نو ایندا قتل جچدا، اچھی بول ہاں۔ اج رسماں نال پیار ہے قبلہ سنتاں نال نہیں۔ اج شادی دے اوتے کنجر نچان والے تو ہے کوئی پوچھن والا؟ اج قوم دی او مسلمان سدان والی اس قوم دی بیٹیاں نو بطور رنڈی لیا کے اپنی فنکشن دے اوتے نچا کے اپنے آپ نو ہیرو سدان والے تو ہے کوئی پوچھن والا؟ کسے دی بیٹی تے بری نظر رکھن والے ان دی جگہ تے تیری بیٹی ہوندی تینوں کیسا لگتا؟ جس ملک دے اندر عید الضحیٰ، عید میلاد النبی تے عید الفطر دے دن موبائل بند ہوئے، یوم عاشورہ تے ہر مذہبی تہوار دے اوتے موبائل بند ہوئے، اس ملک دے اندر ویلنٹائن ڈے دے دیہاڑے ہر چیز اوپن ہوئے۔ جس ملک دے اندر ماں اپنی بیٹی نو ویلنٹائن ڈے دا گفٹ خریدن واسطے آپ روپیے پہ دیندی ہوئے، اس ملک دے اندر تو خیر دی کی توقع رکھ سکدا ہے؟ کسے دی بیٹی نو، بہو نو، بہن نو پارک دے اندر، ہوٹل دے اندر دیکھ کے محظوظ ہونا لیا؟ کدی غور کیتا ہی اے بھی تے کسے دی بیٹی ہے۔ میرے آقا کو ایک باری بندہ آیا سی، کہندا میں سب کچھ چھوڑ سکدا ہوں حضور، زنا نہیں چھوڑ سکدا، بس ایک چیز دی اجازت دے دیو تے کلمہ پڑھ لاں گا۔ آقا کہندے نے کچھ میرے سوالاں دے جواب دے، کوئی تیری ماں نال، بہن نال، بیٹی نال، بیوی نال ایسے کم دا ارادہ کرے تینوں کیسا لگے گا؟ تے کہندا ہے لجپال آقا کوئی اگر ایسا کرے گا تو میں قتل کر دیاں گا۔ فرمایا جے تینوں غیرت ہے تے ہر کوئی غیرت ہے، لیکن اس ملک دے اندر بے غیرتی کیوں آئی؟ حضرت عمر فرماندے نے جس ملک دے غریب دی مزدوری تو ان دیاں خواہشاں ود جان، ان دی مزدوری دی رقم تو ان دی خواہشات دے وچ اضافہ ہو جائے، ان دی ضروریات اس قدر ود جان کہ وہ اپنی مزدوری وچ پوری نہ کر سکدا ہوئے، ایسے دور وچ دو چیزاں سستیاں ہو جاندیاں نے، ایک مرد دی غیرت سستی ہو جاندی ہے، دوجی عورت دی عزت سستی ہو جاندی ہے۔ میں اتنا کہنا چاہنا میرے دوست، اس ممبر تے بیٹھ کے شاید کوئی اتنا بڑا حوصلہ نہ کرے، لیکن میں اس واسطے کہنا پیا کہ اج کوٹھے اے طوائف خانے آباد کنے کیتے نے؟ انہاں شریف زادیاں نے کیتے۔ اوے اپنے پتر دی شادی تے 10 لاکھ روپیہ لان والے آ، جے تو کسے دی بیٹی دے دکھ درد ونڈان واسطے اون دے باپ دے ہاتھ دے اندر کچھ رقم رکھی ہوندی تے کدی ہوندی دھی گھر وچوں باہر جاب دے بہانے نہ نکل۔ اج تو اگر کسے غریب دا درد ونڈایا تے غریب دی بیٹی دے گھر دے اندر بیٹھے بیٹھے وال چٹے نہ ہو جاویں تے باپ ساری زندگی اپنے آپ نو گروی رکھ کے اپنی بیٹی دے جہیز واسطے محنتاں تے مشقتاں کردا کردا قبرستان دا رخ نہ کر لیندا۔ اج اگر تینوں احساس ہوندا کہ بیٹیاں دے گھر دولتاں نال نہیں وسدے، بیٹیاں دے گھر اللہ دی رحمت نال وسدے ہوندے۔ میرے دوست تیرے تو وڈیاں وڈیاں دولتاں والے میں دیکھے جنہاں نے کروڑاں دی جائیداد دھیاں نو دتی، 1 سال 2 سال بعد دھیاں خودکشی کر کے مر گئیاں یا سسرال والے نے جلا دتیاں۔ میرے دوستوں میں کہنا چاہنا وا دولتاں دے نال دھیاں دیاں عزتاں نہیں بچنیاں۔ میرے دوستاں عزتاں تے سکون پیسیاں نال نہیں ملدا، عزتاں تے سکون اللہ دی رحمت نال ملدا ہے۔ اوے تو ایک بیٹی واسطے 10 لاکھ 20 لاکھ 30 لاکھ 50 لاکھ روپیہ لایا، نویں کوٹھی نویں گڈی نواں سامان لیتا، اپنی بیٹی دی شادی تے کروڑاں خرچ کرن والے تینوں کسے دسیا کہ غریب دیاں کئی بیٹیاں دا ویاہ اتنے پیسیاں وچ ہو جاندا؟ اوے تو اپنی بیٹی واسطے جتنا خرچے کیتے، جتنیاں ڈشاں پکوائیاں، او دے نال غریب دیاں 2-4 بیٹیاں دی رخصتی بھی تو کر دینا اپنے گھر دے وچوں۔ جب تک غریب دی بیٹی اپنے گھر رہندی تیری بیٹی نو دعاواں دے دی۔ میں نہیں کہہ رہا کہ
کہ تھوڑے پیسے نال تے ادنا کپڑیاں دے نال میرے دوست شادیاں ہو جاندیاں. کچھ بولو میرے سر اونچی بولو. اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ اسلام، نعرہ حیدری، جماعت اہل سنت. اے کچھ فرمائشاں نے لیکن کچھ ایسی فرمائشاں نے کہ جنیاں میری عادت شامل نہیں. میں ان کی ایک مثال پیش کر دینا تاکہ تانوں میرے سمجھنے چ آسانی رہے. اس ممبر تے بیٹھ کے کسی نو دو چار گالاں تسی کٹ دیو تے اون دے نال اون دی زندگی نہیں بدل سکتی. اس ممبر تے بیٹھ کے کسی نو تسی شیطان، مردود، کافر، اون دی ماں بہن دی گال کٹ دیو اون دی زندگی بدلے گی نہیں، تواڈے نیڑے نہیں آئے گا، تواڈے تو دور ہو جائے. اے اس طرح دے لوگاں واسطے ٹوکے والی سرکار بڑا کم کر رہے ہیں تے ہن سارے دے ہاتھ تسی ٹوکے تے بندوقاں پکڑا دیو گے تے کم نہیں چلے گا. کوئی نہ کوئی تے ہونا چاہیے جڑا دعوت دین والا بھی ہے، کوئی نہ کوئی تو ہونا چاہیے جڑا پیار نال بھی گل کرنے والا ہوئے. اس واسطے میں کوشش کراں گا کہ میرے تو اس پیغام تو میں باقیاں نو نہیں چھیڑدا، میں اج اپنے نال گل کراں. باقیاں نو رہن دیو، تسی جڑے اپنے آئے بیٹھے ہو تسی آپ سدھر جاؤ، میرے واسطے اتنا ہی کافی ہے. میں اس اپنی قوم نو سنبھال لواں، میں باقیاں دا کی ٹھیکہ چکیا ہے. میرے اپنے میرے قابو وچ نہیں آندے، میرے اپنے سنی نام ہے اہل سنت. کسے کو کھڑا کر کے پوچھ لو کہ وضو دیاں سنتاں کتنی نے کوئی پتہ نہیں. نام ہے اہل سنت. کسے کو پوچھ لے میرے بھائی نماز دیاں کتنی سنتاں، کتنے فرائض، کتنے واجبات، مستحبات، مکروہات، نواقضات، تعداد پوچھ لے. چپے 70 سال دا بابا ہو گیا ہے. اج بھی بابے کو پوچھ لو جناب 100 وچوں تقریباً 90% بزرگ ایسے نے جنہاں نوں پاکی تے پلیدی دے مسائل نہیں. میں کہنا چاہنا جس قوم دے اندر اتنا بڑا فقدان ہوئے وہ اپنے انو چھوڑ کے کسی اور پاسے ٹرے تے گل نہیں چلتی. میں اپنے انو گل کر رہے ہیں. باقی میرے علماء بہت سارے ہیں جڑے اس ہر ایک اپنی اپنی ڈیوٹی دے رہے آئے، ہر ایک اپنے اپنے محاذ پہ کم کر رہے ہیں، میرے تو اچھا کم کر رہے ہیں. بہرحال گفتگو کافی ہو چلی ہے. میں گزارشات پیش کرنا چاہنا اگر تھک کے کوئی نہیں، کیونکہ 1.25 گھنٹہ دے قریب ٹائم ہو چکے آئے. میں اتنا ہی وعدہ کیتا سی تے پھر اگلی دفعہ تسی میرا نام سن کے دوڑ جاؤ، مینوں یہ بھی بارے نہیں ہے. تھکے کوئی نہیں. جڑے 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 بیدار بیٹھے ہو ہاتھ کھڑا کرو. بیدار ہو ماشاءاللہ کہہ دو سبحان اللہ. میرے دوست بیٹیاں دی شادیاں واسطے حرام دی کمائی دا کٹھا کرنا ضروری نہیں ہے، پیسیاں دا پانی دی طرح بہانا بھی ضروری نہیں. حضرت اما عائشہ صدیقہ فرماندیاں نے کہ مدینے دے اندر میرے گھر دے اندر ایک قمیض جی دی قیمت 5 درہم ہے. آپ فرماندیاں نے او 5 درہم دے قمیض دے اوتے صرف پھل بنے ہوئے نے. میں 50 لڑکیاں دی شادی اسے قمیض وچ کرائی. شادی والی رات لڑکیاں منگ کے لے جاندیاں سن، دلہن نو رخصت کر کے اگلے دن واپس کر جاندیاں سن. او جے مدینے دیاں بیبییاں اپنی پاکیزہ تے طیبہ بیٹیاں دیاں شادیاں 5 درہم دے قمیض دے اندر کر سکدیاں نے، تیری بیٹی واسطے 2 لاکھ دا لہنگا ضروری تے نہیں ہے. تیری بیٹی واسطے قیمتی سوٹ دا ہونا ضروری تے نہیں ہے. بیٹی تے 1000-1500 والے سوٹ تے نال بھی رخصت ہو سکدی ہے. میرے دوستاں اور کر سب تو اچھا انسان ہوئے جڑا اللہ دے حبیب دی امت تے رحم کرن والا ہوئے. کچھ کہہ دو. قوم دا دماغ خراب کر دیتا میڈیا نے. وہ جناب ہماری بیٹی ملالہ جیسی بنے گی، وہ جناب عالم ملالہ یوسف زئی ہماری آئیڈیل ہے. 8 مارچ نو وومن ڈے منایا جائے. 8 مارچ نو وومن ڈے دے اندر بڑے فخر دے نال 45 سانگ ڈیڈیکیٹ کیتے گئے، گانے منسوب کیتے گئے ملالہ یوسف زئی دی جانب. جناب امن دی فاختہ کہلائی ہے. میں کہنا چاہنا اساں ایندے بھی قائل نہیں کہ کوئی ملالہ نو مارے، پر ایندے بھی قائل نہیں کہ ملالہ نو ہیرو بنا لیا جائے. میرے دوستو اساں کسے تے ظلم بھی گوارا نہیں کردے، لیکن نبی دی شریعت دے بارے چ بھونکن والی کسے لڑکی نو ہیرو بنایا جائے اس منبر تے بیٹھن والا وہ بھی گوارا نہیں کر سکدا.
مینوں دکھ ہے میں شرمسار ہوں میرے نال علماء شرمسار نے کہ اساں اس بدبخت لڑکی واسطے دعاواں کیتیاں اس حرامزادی واسطے دعاواں کیتیاں ان دی شفا یابی واسطے اساں اللہ تو دعاواں کیتیاں سانو نہیں سی پتا جدے واسطے اساں شفا دیاں دعاواں منگدے پئے ملت اسلامیہ شفا دیاں دعاواں منگدی پئی ہے جدوں اس بدبخت لڑکی نو ہوش آئے گی جدوں اس حرامزادی نو ہوش آئے گا تے کوئی انٹرویو لین والا پوچھے گا تیرا آئیڈیل کون ہے انہیں نہیں بولنا کہ میرا آئیڈیل مدینے والا ہے انہیں نہیں بولیا کہ میرا آئیڈیل امام علی مقام کربلا وچ نوکے نیزہ تے قرآن پڑھن والا ہے انہیں نہیں بولیا خلفاء راشدین اشرا مبشرہ میرے آقا دے 1,44,000 صحابہ میرے آئیڈیل نے اے بھونکی ہے کہ میرا آئیڈیل باراک اوباما ہے میرے دوستو امریکہ دے صدر نو اپنا آئیڈیل آکھے جنہیں لکھاں مسلماناں دا قتل کرایا جنہیں پوری دنیا دے اندر بے سکونی پھیلائی او جنہ آئیڈیل ہوئے ساڑی آئیڈیل نہیں ہو سکتی جڑی کہندی ہے جب میں برکے والی لڑکی کو دیکھتی ہوں مجھے پتھر کا زمانہ یاد آ جاتا ہے جب میں داڑھی والے مرد کو دیکھتی ہوں مجھے فرعون کی داڑھی یاد آ جاتی ہے ہائے کوئی حرامزادی نو آکھن والا کہ او ظالم تینو داڑھی فرعون دی یاد آئی تینو میرے نبی دی سنت یاد کیوں نہ آئی تینو رسول اللہ دے صحابہ دی سنت یاد کیوں نہ آئی تینو اتنی نفرت کیوں ہو گئی آقا دے طریقے تو اوے میڈیا والے ہائے کوئی تانو نسن والا او جنہیں پردے دے خلاف بکواس کی تھی او تے تانو ہیرو نظر آئی پر جنہیں میرے نبی نو اپنا آئیڈیل آکھیا آفیہ صدیقی تانو بالکل چنگی نہ لگی اور جنہیں پردہ سر تے رکھن دی قسم چکی او تانو بالکل اچھی نہ لگی جنہوں امریکہ دی لیڈی کانسٹیبل نے آ کے ان دے سر تو چادر نو جدو کھچے آیا اپنے سر تے چادر کیوں پانی ہے اپنا سر ننگا کیوں نہیں رکھ دی تے ان دی آنکھاں تو آنسو آ گئے تے کہندی ہے کوئی صلاح الدین ایوبی جڑا میرے سر دی چادر دی حفاظت والا ہوئے آئے کوئی جڑا میری عزت دا محافظ ہوئے اس واسطے کہ جدو میں سر تے چادر پانیا مینوں ادو سیدہ فاطمہ زہرا دی چادر تطہیر یاد آ جاندی میرے دوست ساڑی آئیڈیل نو بیٹی ہے جنہوں نبی دی شریعت عزیز ہے ساڑی آئیڈیل نو بیٹی ہے جنہوں آقا دا طریقہ عزیز ہے اج دیا ماما تے بہنا تے بیٹیاں نو نسنا چاہلا او بیٹیو اج تانوں فیشن دسن والی جہنم دی ایندھن عورت چنگی لگی بیوٹی ٹپس دسن والی عورت تانوں اچھی لگی تینوں میرے آقا دو عالم دا دین اچھا کیوں نہ لگا اج میرے آقا دی گل تے اعتبار کیوں نہ رہا میں اتنا کہنا چاہنا ہوں میرے آقا دی گل منو تہاڈی دنیا بھی سمر جائے گی تہاڈی آخرت بھی سمر جائے گی اس دنیا تو مرداں نے بھی ٹر جانا ہے عورتاں نے بھی ٹر جانا ہے بچیاں تے جواناں نے بھی ٹر جانا ہے پر نصیباں والی او بی بی جو اپنے کردار دے نال آقا دی غلامی دا حق ادا کر دے او نصیباں والی جو اپنی اولاد نو آقا دے دین واسطے وقف کر دے کیڑے منہ نالے عورت جائے گی قیامت دے دیاڑے اس بی بی دے سامنے جڑی تبوک دے اندر اپنا بچہ لے کے آئی ہے تبوک دی تیاری ہو رہی ہے غزوے واسطے لوگ مال دینے پینے اپنے 6 مہینے دا پتر آقا دی جولی وچ رکھ دیندی ہے آقا جی میرے گھر کچھ نہیں ہے میرا پتر ہی لے جاؤ آقا کہندے نے تیرا پتر لڑنا نہیں جاندا تیرا پتر تلوار نہیں چلا سکدا آندی ہے حضور مینوں پتہ ہے پر اونوں دے اجے جے ہاتھ تلوار تے ہوئے پر دشمناں دے تیراں نو روکن دی ڈھال نہ ہوئے جدو دشمن دا تیر آئے گا صحابی میرے پتر نو سامنے کر دے گا کوئی 2-4 تیر تے میرا بچہ اپنے جسم تے سہ جائے گا جدو قیامت دے دن رب پوچھے گا کہ تم میرے حبیب واسطے کی کیتا تے آکھن والی میں بھی ہو جاواں گی مولا ایک پاسے اولاد دی محبت سی ایک پاسے تیرے محبوب دا پیار سی میرے محبوب دی ذات سی تے میں فیصلہ اپنے دل نال کیتا کہ بے شک پتر ٹھنڈ اکھیاں دی تے گھر دا نور اجالا پر نہ تو او پیارا میرا او سونی زلفاں والا
آخری گل کر کے گفتگو مکاندا جاواں، اس قوم دیاں بیٹیاں نو پیغام دینا جاواں، اے میری بیٹیو، جب تیری اولاد رسول اللہ دی محافظ، رسول اللہ دے دین دی محافظ بن گئی، اس قرآن نال محبت کرن والی بن گئی، تیرا بیڑا پار ہو جائے گا۔ اج دی قوم دی بیٹی جنہیں بچے دی فجر دی نماز بسترے وچ گزر جائے، اما نہیں اٹھاندی جی میرے پتر دی نیندر پوری نہیں ہوئی، وہی ماں اپنے بچے نو 7 بجے منہ تے پانی پئی چھٹ دی، اٹھ میرا بچہ تیرے سکول دی چھٹی نہ ہو جائے۔ اے کوئی اما جی تو پوچھن والا، او ملت دی ماں، تیرے بچے دے سکول دے نمبر دے کمی دے نال اون دی اتنی تکلیف، اون اتنا تکلیف نہیں پہنچے گی، اون دا اتنا نقصان نہیں ہوئے گا۔ جے قبر تے حشر تیرا پتر رل گیا، اوتھے جے تباہ ہو گیا، ناکام ہو گیا تے برباد ہو جائے گا۔ تو اپنے بچے نو قرآن دی لوری کیوں نہ دتی؟ کتھے ٹر گئی ماں قبلہ جڑی پتر نو چپ کراون واسطے قرآن سناندی سی؟ کتنی مقدر والی ماواں سن جدوں بچے روندے سن او قرآن پڑھ کے چپ کراندی سی۔ اج بچہ روندا ہے ماں گانے سناندی ہے، اج زبان وچ انہاں دے باکل میں بول دی ہے۔ میں کہنا چاہنا اس بیٹی نو دسن والا ہے، کاش کہ تو سوچیا ہوئے میں سامنا کرنا ہے خواجہ قطب الدین بختیار کاکی دی ماں دا وی، جڑی اپنے بچے نو 4 سال دی عمر وچ مولانا صاحب کو لے آئی، حضرت صاحب میرے بچے نو قرآن پڑھا دیو۔ مولانا صاحب پڑھاندے نے، پڑھ بیٹا بسم اللہ الرحمن الرحیم۔ حضرت نے پڑھنا شروع کیتا، بسم اللہ تو تے 14 سپارے زبانی سنا دی۔ استاد حیران ہے قبلہ اے دسو پڑھن آئے ہو کہ پڑھاون آئے ہو؟ اندر حضرت جی میں پڑھانی آیا پر 14 سپارے تے میری اما نو زبانی یاد سن، 16 سپارے انہوں یاد نہیں سن، 14 سپارے زبانی میری اما نو سن۔ جدو میں نو دودھ پلاندی سی قرآن پڑھ دی، گھر میں جھاڑو دیندی ہے قرآن پڑھ دی ہے، چکی چلاندی قرآن پڑھ دی، قبلہ 14 سن سن کے یاد ہو گئے نے، 16 تیرے کولوں پڑھن آ گیا ہوں۔ میں کہنا چاہنا جدو بچے قرآن پڑھن والے ہوندے سن، ادو ماواں بھی قرآن دیاں لوریاں دیون والیاں ہوندیاں سن، ادو ماواں اولاد نو وقف کردیاں سن جی میری اولاد نبی دے دین واسطے وقف ہو جائے گی۔ اج ماں بچہ جمدا ہے تے سوچ دی ہے جی میں ڈاکٹر بناواں گی تاکہ قوم تو ناجائز فیساں لوے، غریباں دا خون نچوڑے، جناب میں پتر نو پولیسیا بناواں گی تاکہ رشوت لے کے گھر جلدی بنا لوے، میں پتر نو افسر بناواں گی تاکہ حرام دا مال جلدی جلدی گھر آ جائے، میں پتر نو وکیل بناواں گی تاکہ جھوٹ بولن دے اندر ماہر ہو جائے، سچ نو جھوٹ تے جھوٹ نو سچ بنا دے۔ اج کوئی ہے ماں جڑی اپنے بچے نو جمدیاں نیت کرے میں اپنے بچے نو عاشق رسول بناواں، میں اپنے بچے نو آقا دا دیوانہ بناواں گی۔ آئے کوئی اس ماں نو دسن والا عبداللہ بن زبیر دی ماں دی کہانی میرے دوستو کہ جس ویلے عبداللہ بن زبیر دی ماں 90 سال عمر میرے دوستو تے یزید دیاں فوجاں دے خلاف مکہ دے اندر جنگ ہو رہی ہے، مروان دی قیادت دے نال آپ تے لشکر حملہ آور ہویا، 4 ساتھی بچ گئے تے کلے جناب ابن عمر ہتھ 2 تلواراں تے آپ نو صلح دی پیشکش ہوئی ہے، آخری موقع ہی صلح کر لے۔ آئے نے اپنی اماں کل 70 سال عمر، داڑھی چٹی ہے قبلہ، آندھنے اماں جی صلح دی پیشکش ہوئی ہے کی کرو؟ ماں کیسی عظمت والی ماں جنہیں پتر نو بلایا، اگیا آئے پتر سامنے گیا تے پتر دا پکڑیا گریبان، میں نو دس کے خدا واسطے لڑے آئے کہ اپنی انا واسطے لڑے؟ اچھی بولتے صحیح؟ اماں لڑیا خدا واسطے ہیں، فرما پھر میں تیری لاش ویکھ سکتی ہوں، ظالم دے ہاتھ تیرا ہاتھ نہیں ویکھ سکتا، میں تیری لاش ویکھ سکتی ہوں، ظالم دے ہاتھوں میں تیرا ہاتھ نہیں ویکھ سکتی۔ ظالم نال سمجھوتا کیویں جب تک ظالم ظلم نہ چھوڑے کیویں سمجھوتا ہو جائے اودے نال؟ آکھیا ماں ناراض کیوں ہوندی ہے؟ میں چلا جانا شہید ہوواں گا لیکن مینوں ناراض ہو کے تے نہ کڈ، مینوں ایک واری ملتے صحیح۔ ماں نے اپنے پتر نو بلا کے ایویں گلے ملیا، جدوں گلے ملیے ماں تے کپڑیاں دے تھلے لوہا محسوس ہویا ہے تے پھر ہاتھ چھوڑ کے کہندی میرا پتر کی ہویا؟ ایک کپڑیاں دے تھلے کی پایا ہے؟ آکھیا ماں میں زرا پائی ہے، لوہے دی زرا پائی ہے کیونکہ اینا شامیاں دی عادت ہے، یزیدیاں دی عادت ہے دشمناں نو مار کے لاشاں تے گھوڑے دوڑاندے نے، اے جنہاں نے حسین پاک دی لاش تے گھوڑے دوڑاون کو پرہیز نہیں کیتا، میری کی حیثیت تے
تے ماں نے آکھیا میرا پتر زرا اتار دے، اس واسطے اتار دے، ایسا خوبصورت جملہ بولیا سنے گا تیرا ایمان تازہ ہو جائے گا۔ فرمایا بچے جدو بکری ذبح ہو جاندی ہے انہوں پرواہ نہیں رہندی کہ کھل لٹکا کے اتاری جائے گی کہ لٹا کے اتاری جائے گی، جدو جان مولا نو دے دینی ہے پھر جسم دا کی کرنا ہے، جدو روح مولا نو دے دینی ہے پھر جسم دا کی کرنا ہے۔ زرا اتار کے آپ ٹر گئے نے میرے دوست، صبح تو شام تک لڑتے رہے، اثر ویلے 3000 دا لشکر تھک کے کہنا ہے جی تلواراں نال قابو نہیں آندا، ایندے تے پتھر مارو، منجنیق دے ذریعے پتھر مارے، ایک وڈا سارا پتھر جسم تے پھر گیا ہے۔ عبداللہ بن زبیر آپ ایویں زمین تے گرے نے میرے دوستو، تے آخری شیر آپ نے ایویں سینے تے ہاتھ لا کے اپنے سینے دے خون نو دیکھیا تے کہندے نے ولسنا علل آقاب تدما قلوبنا، او ایسا بزدل نہیں جڑے پیٹھا تے زخم کھان والے اسا محمد دے غلام اپنے سینے دے خون نال مہندیاں لاون والے، اپنے ہاتھوں نو رنگین کرن والے، میرے دوستو آقا دی وفاداری دا اعلان کرن والے۔ جان چلی گئی، لاش لٹکا دیتی ہے شامیاں نے مروانیاں نے، مکے دے چوک دے اندر 7 دیاڑے لاش لٹکتی رہی ہے۔ اوے جوانو لاشاں خراب ہوندیاں نے سیاستداناں دیاں، لاشاں خراب ہوندیاں نے بیوروکریٹ دیاں، لاشاں خراب ہوندیاں نے میرے دوستو عوام دا خون چوسن والیاں دیاں، اوے لاشاں خراب ہوندیاں نے انہاں زمینداراں دیاں جو مظاہرے دیاں عزت تے کھلواڑ کردے نے، اوے لاشاں خراب ہوندیاں نے حرام دا مال کھاون والیاں دیاں، شراب پیون والیاں دیاں، زنا کرن والیاں دیاں، محمد کریم دے غلاماں دیاں لاشاں نہیں خراب ہوندیاں۔ 7 دن لاش لٹکدی رہی ہے، لاش وچ تازہ خون بھی ٹپکدا پیا، خوشبوواں بھی آندیاں پیاں۔ 7 دن لاش لٹکی ہے، خون ٹپکدا رہا ہے۔ کسے آ کے آکھیا ابن زبیر دی ماں تیرے پتر دی لاش لٹک رہی ہے، تو جاویں گی نہیں، دیکھیں گی نہیں۔ 7ویں دن ماں ہاتھ دے اندر اوویں آسا پکڑیا ہویا ہے، 90 سال دی اماں چلدی چلدی پتر دی لٹک دی لاش تے پیراں کول آئی ہے۔ میرے دوستو میں جس اج بھی تاریخ دے لفظ پڑھنا ہم میری چیخاں نکل جاندیاں کہ ماں نے میں پیر پکڑے آ کے اپنے بیٹے دے تے دیکھ کے آندی ہے میرا بیٹا ہر سوار شام نو اپنی سواری تو تھلے آ جاندا ہے، ہر سوار شام نو اپنی سواری تو اتر آندا ہے۔ 7 دن گزر گئے نے، میرے سوار دے اترن دا ویلا کدو آوے گا؟ اس ماں دا سوار کدو اپنی سواری تو اترے گا؟ میرے دوستو اے لفظ بول تے مکے دی عورتاں دی چیخاں نکل گئی آن۔ کسے آ کے آکھیا بی بی تیرے پتر دا افسوس ہویا، تے ماں نے ایسا لفظ بولیا ہے اج دی ماواں نو جھنجوڑ دیون والا، فرمایا میرے نال افسوس نہ کریا جے، مینوں مبارک دیو جڑی نیت کر کے پتر نو دودھ پلایا سی میرا بچہ میرے دودھ دا قرضہ اتار گیا۔ اج ہے کوئی ماں نو سمجھاون والا؟ اج بے پردگی دے اندر جا کے تو اپنے آپ نو مسلمان سداوے، اج شادیاں تے بے پردہ ہو کے بے آبرو ہو کے اپنے آپ نو مسلمان سداوے، اج قوم دی عورت میرے دوستو حالات دا بہانہ بنا کے اپنی عزتاں دی سودے بازی کر دے۔ ہے کوئی دسن والا اینو کہ مسلمان بڑے حوصلے والے ہوندے نے؟ حضرت ام خلاد دی گل سناواں اس بیٹی نو، جب بیٹے دی خبر آئی ہے تے احد دے اندر تیرا بیٹا شہید ہویا ہے، خبر دیون والی نے خبر دیتی، حضرت ام خلاد نے سر تے چادر سیدھی کیتی ہے، اپنے پردے دا پورا اہتمام کیتا ہے، چاروں طرف تو پردے واسطے چادر نو لے کے آ، کسے پاسو کوئی بے پردگی دا شبہ تے نہیں۔ کسے عورت آکھیا ہے تیرا پتر مریا پیا تینوں پردے دی پئی ہوئی ہے، تے آپ نے ایسا جواب دیتا جڑا دی بیٹی نو جھنجوڑن والا ہے، فرمایا بی بیو میں اپنا پتر کھویا ہے اپنی حیات نہیں کھوئی، پتر کھویا ہے حیات نہیں کھو دیتی کہ میں بے پردہ ہو جاؤں۔ اے کوئی اس بیٹی نو دسن والا بے پردگی عزت نہیں، پردہ عزت ہے۔
معاشرے دے اندر اپنی عزتاں دا محافظ بن کے رہن والا بندہ تے محافظ بن کے رہن والی بی بی عزت والی ہے۔ میرے سرکار نے فرمایا او عورت جو اپنے شوہر دی خدمت کرے اللہ دے حلال نو حلال جانے، ان دی حرام کیتی ہوئی چیزاں نو حرام سمجھے، نمازاں دی پابندی کرے تے دین دی محافظ رہے۔ حضور نے فرمایا قیامت دا دن ہوے گا اللہ جنت دے سارے دروازے کھول کے آکھے گا جتوں دل کرے تیرا لنگ جا، سب بوئے کھلے نے جتھے تیرا دل کرے اتھے گزر جا۔ قوم دی بیٹی نو ماں نو ہے کوئی سمجھانا اللہ کہ زندگی عارضی ہے، ایک نہ ایک دن ختم ہو جائے گی، ایک نہ ایک دن مٹ جائے گی، مک جائے گی۔ اچھی زندگی وہی ہے جس زندگی تے خدا بھی راضی ہو جائے، اوندا حبیب بھی راضی ہو جائے۔ کچھ بولو، تھکے تے کوئی نہیں۔ بہرحال بہت ساری گلاں اجے بھی رہ گئی ہیں۔ میرا دل کردا سی کہ میں حقوق والدین تے بھی گفتگو کردا تواڈے اگے کہ جیڑا ماں پیو اس بچے نو پالدا ہے، ہاں میں پڑھ دینا۔ میرے سرکار مدینہ میں علام کاش کہ کوئی ہے سمجھاون والا اس بچے نو جوان جنوں لوریاں دے کے ماں نے پالیا ہی ماں نو جھڑکیاں دیون والا، جنوں انگلی پکڑ کے باپ نے چلنا سکھایا یہی باپ دا ساتھ چھوڑن والا۔ اوے 8 پتراں نو ماں پیو نے مل کے پالیا، جدوں 8 جوان ہو گئے جدی شادی ہوندی گئی وہی ماں پیو نو چھوڑدا گیا۔ ساڈا تواڈے نال گزارا نہیں ہوندا۔ میں تینوں ایک نصیحت کردا جاواں میرے بچیا، کدی تیرے دل وچ شیطان وسوسہ پیدا کرے تیرا ماں پیو ہن بڈھا ہو گیا ہے، تیرے واسطے بوجھ بن گیا ہے، ہن واش روم تک لے جانا بھی تیری ڈیوٹی بن گیا ہے، کدی اپنے آپ انہاں تو جدا نہ ہون دے، اپنے آپ مخاطب کر کے آکھی کہ یاد کرو لمحے جدوں تو کپڑیاں دے اندر پیشاب کردا سے، تیرے پیشاب تے پخانے نو ویکھ کے تیری ماں نے تے تینوں گھروں نہیں سی کڈیا، تیرے پیو نے تے تینوں گھروں نہیں سی کڈیا۔ اوے تینوں کتنی واری راتاں نو ہمیشہ تیری نیند دا خیال رکھن واسطے اپنی نیند خراب کیتی، تینوں راتاں نو سکون دیون والے اج تیری نظر کیوں کمتر ہو گئے، جنہاں دے بارے چ میرے آقا نے فرمایا النظر الی وجہ الوالدین عبادت، ماں پیو دا چہرہ تکنا بھی عبادت ہے، جنہاں دے بارے چ میرے آقا نے فرمایا اے لوگو رضا الرب برضا الوالدین، رب دی رضا پیو ماں دی رضا دے اندر ہے۔ تو میرے جوانو اس اسلامی جمہوریہ ملک دے اندر سنیا جس ماں نے اپنے بیٹے دی پسند دی شادی کراون واسطے اپنے سر تے دوپٹے اتار کے اون دے سوہریاں دے پیراں تے سٹے، جی خدا دے واسطے میرے بیٹے واسطے رشتہ دے دیو، میرے بیٹے دی خوشی دا سوال ہے۔ وہی بیٹا جدوں بیوی لے کے آیا ہے کہندا اج میری ماں نال میرا گزارا نہیں ہو سکدا، اج میری ماں ساڈے گھر نہیں، میرا گھر نہیں وسے گا۔ اوے جوانا تینوں قدر نہیں ماں دی، پوچھنا کولو جنہاں دی ماں دنیا چھوڑ کے چلی گئی ہے۔ میاں صاحب فرمانے نے باغاں دے چ ہریل توتا اڈدا ڈالی ڈالی تے ماوا پاچ محمد بخشا اج کون کرے رکھوالی۔ اے تو اپنی دولت تے جاگیراں تے مان کر کے اپنے ماں پیو نو کمتر سمجھن والے، کدی اپنے بچپن نو ویکھی تیرے تو سونے سونے بچے ویکھ کے تیری ماں نے تے تینوں دور نہیں چھوڑ دیتا کہ کو جائے میں کسے ہور تے بچے نو پیار دینا ہے، اے میرا پتر کو جائے تو کو جا صحیح کالا صحیح، تیرے ماں باپ نے تینوں اکھ دا تارا بنا کے ہمیشہ اپنے نال رکھیا ہے۔ بوٹا گجراتی دا قلم اٹھیا دل ہلا گیا ہے کہ بچے کال کچھ جے وی ہون باوے
پاپے نال پیار دے پال دے نے سالا نظر نہ لگے او پہ کھڑے کڈے نقش سونے ساڈے لال دے ماں اتنی محبت والی حضرت داؤد علیہ السلام دا ایک فیصلہ میں یاد آیا آپ دی بارگاہ میں دوڑتا آئی ایک دے بچے نو جنگل دا جانور لے گیا انہیں شہر آ کے رولا پا دیتا دوسری عورت دے بچے تے حق جتایا جی میرا ہے دونوں دا جھگڑا سن کے عدالت لے آیا گیا حضرت داؤد کہندے نے بچہ کیندا ہے گواہ بھی کوئی نہیں علاقہ بھی دور ہے دونوں قسماں اٹھاون والیاں داؤد کہندے نے فیصلہ میں کرنا جاؤ تلوار لے آؤ اس بچے نو سامنے لٹاؤ میں دے دو ٹوٹے کر دیواں گا ایک نو دے دینا دوسرا دوسری نو دے دینا تاکہ برابر فیصلہ ہو جائے جس لے جملہ سنیا جندا ہے نہیں سی او چپ کر گئی جندا ہے سی او کہندی ہے قبلہ مینوں نہ دیو اینو ہی دے دیو مینوں نہ دیو قبلہ ایندا ہی ہوئے گا اینو مارو نہ ایندے مرن تو پہلے میں مر جاواں گی جس لے داؤد علیہ السلام نے جملہ سنیا اکھاں تر ہو گئی پر وہاں پتہ لگیا جے ماں دا پیار ہوندا ماں دا پیار ایسا ہوندا ہے جو اولاد دیاں تکلیفاں ذرا بھی گوارا نہیں کر سکدا اس واسطے تینوں کہندا جاواں تینوں کوٹھیاں روپیے جاگیراں ہر چیز مل جاوے گی پر ماں پیو دنیا تو ٹر گئے کدی تینوں روپیاں نال دولت دوبارہ نہیں ملے گی کہ ماں ورگا کدی پیار نہیں لبنا سودا دوجی وار لبنا ورگا کدی پیار نہیں لبنا سودا دوجی وار لبنا میرے سرکار دے علاوہ میری اتنی التجا ہے جنہ دے والدین حیات نے اج اپنے ماں باپ تو معافی منگ لو اپنے کیتے ہوئے جرمان دی اج میرے دوستوں انہاں تو معافی دا سوال کر لو اس واسطے کہ ماں پیو راضی ہون گے خدا بھی راضی ہو جائے گا میرے دوستا ورنہ جدوں تم ماں پیو دی قبر ویکھنی ہے تو چاہے گا کاش کہ وہ وقت لوٹ آوے کہ میری ماں میرے کول ہوئے میں اپنی ماں دی خدمت کراں پر وقت نہیں آئے گا تیرے ہتھ میرے دوستا مینوں تے آقا لجپال دا لمحہ یاد آیا جدوں عمرۃ القضاء دے موقع تے اپنی اماں دی قبر تو گزرے میرے آقا سواری تو تر پین مسند احمد ابن حنبل دے اندر امام احمد نقل فرماندے نے حضور سواری تو تر کے میں کھڑے ہوئے اتنا روئے داڑھی تر ہو گئی ہے جدوں تھک گئے نے بیٹھ کے پھر رونا شروع کر دیتا ہے صحابہ کہندے نے قبلہ کیوں روئے فرمایا ہاذا قبر امی اماں دی قبر جو ویکھ لئی ہے رونا آ گیا ہے آکھیا آقا جی کیا اج بھی تانوں تہاڈی ماں دی یاد آندی ہے آکھیا اتنی یاد آندی ہے اج اگر میری اماں زندہ ہوندی میں نماز عشاء مسجد نبی وچ پڑھاندا پیا ہوندا میری اماں مینوں گھروں آواز دیندی او میرے محمد بیٹے آ میرا بچہ میری گل سن جا آقا کہندے نے رب دی قسم میں نماز اپنی اوتھے چھوڑ دینا اپنی ماں دی آواز تے حاضر ہو جانا کیونکہ ماں راضی ہوئے تے خدا بھی راضی ہو جاتا ہے اور رو پے پیارے محمد مصطفیٰ یاد جد آیا وفا باندیاں یاد جد آیا وفا باندیاں عظمت کی سنا اج وعدہ کرو جڑے بیٹھے ہو ماں دی خدمت کردے رہو گے بولو انشاءاللہ
اپنے پیو دی خدمت کرتے رہو گے، بولو انشاءاللہ۔ 6 مہینے ماں پیو دا حال نہ پوچھنا لیا، تینوں کدی خیال آیا ہے تینوں کتنے نازاں نال تیرے ماں پیو نے پالے آئے؟ اج وعدہ کر ماں پیو نو جھڑکیاں نہیں دے گا، بول انشاءاللہ۔ وعدہ کر 5 نمازاں پڑھدا رہے گا، بول۔ وعدہ کر اپنے چہرے تے آقا دی سنت سجاندا رہے گا، بول۔ میرے آقا دے غلام آقا دی سنت نال پیار کریا کریں دا مذاق نہ اڑا، ایں نال تو پیار کرے گا مدینے والا تیرے تے راضی ہو جائے گا۔ قرآن پڑھدا رہے گا، بول انشاءاللہ۔ اگر تو ایسا بن گیا، آقا دا وفادار بن گیا، تیری دنیا تے آخرت دو میں روشن ہو جاون گیا۔ میرے دوست بوٹا گجراتی دی آخری وصیت سن لو، آپ فرماندے نے جڑے کہندے سی مران گے نال تیرے آ جانا وی بازیاں ہاریاں جڑے ترس دے سن دید نو دنے راتی آ جانا وی باریاں ماریاں نے تے جدوں باغ چ خزان وال کھولے پنچھی اڑ گئے مار اڈاریا نے محمد بوٹیا جھوٹی جگہ سارا ہاں کملی والے دیا سچیاں یاریاں۔ میرے دوست خدا را منافقانہ طرز عمل چھوڑ کے سرکار دی غلامی والا پہلو اختیار کرنا چاہیے۔ ایسا نہیں کہ محبت دا دعویٰ حسین نال تے کم یزید والے انہیں کیا سی عجیب تیری سیاست، عجیب تیرا نظام۔ ہاں اج مینوں یہ شعر اس واسطے یاد ہے کہ میرے نال عبد القادر گیلانی بیٹھا سی دن نوں تے دوویں پاسے میرے نال جناب بڑے بڑے سیاسی مگر مچ تو میں یہی گل کیتی کہ میرے سرکار دے دین نال وفاداری اتھوں دی بھی کامیابی ہے تے اگے دی بھی کامیابی ہے۔ جڑے اج منافق بن کے آ گئے ہو نا کہ اج انہاں دی فوتگی ہوئی ہے تے تسی آ جاؤ، انہاں دے بندے اج نہیں مرے، 5 سال پھر بھی مردے رہنے نے جدوں تسی حکومت وچ آ جاؤ۔ ادوں ایڈا غریب دا درد نہیں تانوں محسوس ہوندا، تانوں پتہ ہونا چاہیے کہ میرے سرکار مدینہ ہمیشہ احسان نو یاد رکھنا۔ اور انہاں سیاستداناں ایک التجا بھی کردا جاواں، ہن ووٹاں دا موسم ہے، خدا دا واسطہ جے میں کسی تلقین نہیں کر رہا کہ فلانی پارٹی نو دیو، پر اس دفعہ ذاتاں پاتیاں تے برادریاں تے اپنے جڑے ہیں نا ذاتی مفاد نو بالا طاق رکھ کے کسی ایسے بندے دے پتر نو ووٹ دیا جے جڑا حضور دی امت تے رحم کرن والا ہوے، جڑا رسول اللہ دی امت دے ہوتے کچھ شفقت کرن والا ہوے کہ بہت ہو گیا ہے، عجیب تیری سیاست، عجیب تیرا نظام، یزید سے بھی مراسم، حسین کو بھی سلام۔ خدا را اس طرز عمل تو بچ جاؤ، اگر نام حسینی ہے تو کردار بھی حسینی ہونا چاہیے۔ میری گل کوڑی لگے مٹھی لگے انہا فیصلہ تو کرنا ہے، اب جس کا جی چاہے وہی پائے روشنی، ہم نے تو دل جلا کے سر عام رکھ